ابا۔ ہاں پتر۔ میں پہلا پیو ویکھیا ہے جیہڑا اپنے پتر نوں آہدا پیا کہ بھائی مینوں پرنا۔ اتھے کائی کھچ نہیں مارنی، تیرے نال میں تاں ٹریا منا۔ توں مینوں ذلیل کیتا ہویا، کپڑے دھو کے تینوں میں دینا۔ ایدے ویکھ، اے اتنے کنے لائی نہ کر۔ اے جیلے میں دھونا اولے مینوں پتہ، مینوں تکلیف ہوندی ہے، برش رگڑ، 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 رگڑ کے۔ اگاں کائی گل ایہو جہی نہ کریں کہ جس دی وجہ توں تیرا رشتہ ترٹے۔ او ٹھیک ہے میرا پتر، وڈا توں ہے میں؟ توں۔ تے مڑ گل توں کرنی ہے میں؟ ابا توں ہے۔ تے مڑ۔ رشتہ کرنا ہی نا؟ ہاں۔ ونج کر جا۔ او خنزیرا، ایتھے آپاں رشتہ لاون ویندے، توں گھر ویندا پیا۔ توں جو آکھیا وڈا کون ہے؟ میں وڈا نہیں ہاں؟ وڈا ہے، رشتہ کون کرن ویندا پیا تیرا؟ توں۔ تے مڑ من تاں سہی، بھئی رشتہ تیرا میں کرویندا پیا۔ او پتر، لڑی دا نہیں ہوندا، چل میرے نال چل۔ ہاں، توں جو آہدا پیا بھئی وچ نہ پیا بولے، وڈا کون ہے جے توں؟ میں تینوں اے آکھیا اتھے کائی کھچ نہ مارے پیا، جس دی وجہ توں تیرا رشتہ ترٹ جاوے۔ پتر، ہاں جی۔ ہتھ نہ لا مینوں، میں نماز پڑھنی ہوندی ہے۔ ابا، میں ایتھوں چا لینا ٹمب، تے نماز تیری میں اتھائی کڈھ چھوڑنی ہے۔ کپڑے تینوں دھو کے دینے تے جیہڑا نماز میں پڑھنی، پتر نوں آہدا پیا۔ میں پرنیندا ہی نہیں۔ اوہو۔ میں نہیں۔ او جاگے۔ ہن تاں میں آندا ہی نہیں۔ او توں تماشا بنایا ہویا۔ ہک دن میں پرنیندا پیا پتر ہو کے۔ پیو دا حق بندا پتر دی شادی کرنا۔ ایہو گل ہے۔ ہاں۔ میں خودکشی کروں۔ ٹھیک ہے با، جا مر جا۔ تیری جگہ تے میں آپ پرنی لیساں۔ بائے، ٹھیک ہے؟ اوہو، او ذلیل دے پترا، او شادی میں آپ کروائیساں، کھلو اتھائیں۔ شادی میں کرائیساں۔ ابا، ہک گل ہے، ہاں۔ منیا؟ کیہڑی؟ ذلیل توں ہے۔ اگاں ٹر۔ اگاں ٹر۔ کھپی رکھنا تے راہ۔ رنگیا، 8 دے ہو گئے، سرگٹ ویکھیا ہی کوئی نہیں، پیتا تاں جا خود رہ گیا۔ اج اوہی بیلی منہ پھیر گئے، جیہڑے روزانہ میرے کولوں آ تے سگریٹ پیندے ہن۔ ویکھ لا بھئی ملنگی آ جے حالات ہو گئے۔ میرے کول آندی آئی تے روزانہ منہ چا تے ادی ملنگ رنگے بھج پوندے ہن، چل ملنگی کول پینے آں۔ اج ملنگی 8 دے ہو گئے ویلا، تے کوئی پچھدا ہی نہیں۔ بیٹھے آں مکی دی تاڑ وچ، کوئی مکی چ نشائی وڑسی، مگر بعد چلساں، سوٹا تے لا لیساں۔ پتر۔ ہاں۔ میں تے گیا تھک۔ اچھا ابا۔ تے میں آ بہندا پیا۔ ابا، تیری مینوں سمجھ ساری زندگی نہ آئی۔ ہن اے نہیں پتہ توں بیٹھا یا کھلوتا۔ پتر، میں بیٹھا ہویا۔ آئی، آئی۔ ہاں۔ اے توں پیڑھی رکھ کے بیٹھا؟ اے میری اپنی پیڑھی ہے۔ اچھا، اٹھی بڑا اگاں ٹر۔ پتر، میں تھک گیا، مینوں چا لا ہن۔ میں چاواں؟ ہاں تے ہور؟ 2 من دا توں ہے۔ تے 20 کلو میرا وزن تے 2 من چا سکنا میں؟ توں میرا پتر نہیں، توں مینوں چا۔ او چھوٹے لاتے نوں میں نہیں چائی رکھیا ہوں؟ او میرا پیو، میں اولا نکا ہوں، جیلے میں چاہندا ہوں۔ تیرا وزن پتہ ہے کتنا؟ تینوں چاونا تے کتے جھوٹے نوں چاونا۔ اے میں دس۔ ہاں۔ پیو اولاد دا سوچیندے نے۔ بالکل۔ بھئی اولاد ساڈی جوان ہو گئی ہے۔ بالکل۔ اولاد نوں پرناونا چاہیدا۔ بالکل۔ تے میں تیری تری شادی کروائیندا پیاں، کوئی میں ایتھے رہنا ہی نہیں۔ او پتر۔ پہلے میری ماں گئی مر۔ مر گئی۔ دوئی تینوں پرنائی، ہاں۔ او دتے پیڑھی نال وگ گئی۔ ٹھیک ہے، ہاں۔ ہن تری پرنائیندا پیاں۔ ہاں۔ پتہ نہیں ایدا کی بنسی۔ اے راہسی پتر۔ اے پک اے؟ اے پک اے۔ تے مڑ میرا کدن سوچیسیں؟ او تیری شادی کر لیساں، اے دس بھئی ماں ویکھی ہے، سوہنی ہے؟ دل کیڈے لڈو پھٹدے پئے۔ اتھائیں چسکے لائی رکھیں، اگاں ٹر۔ چل۔ چل۔ خوش ویکھ ہوندا، میں تاں عذاب تے چڑھیا بیٹھا۔ او چپ کر۔ میں یار نہیں پڑھنا۔ اوہو، او ادھر ٹور اگاں، ماں کوئی نہیں لاونی نویں۔ چل اچھا ٹور، جے اس ویلے توں لڑائی چا پائی، میں تینوں پرناونا نہیں، بلکہ تینوں نواونا۔ او جتھے مردے نمدن پھٹے تے، اے ذہن چ رکھیا۔ یار، کوئی نہیں، مکی نہیں بنتا ہے۔ چلو گانا۔ ہیلو۔ ابا غلیل ہے؟ کی کرنی ہے؟ ابا آوے دا پیا ہل دا بچہ بیٹھے نوں ڈھاواں۔ او کئی گل ہے؟ میرے کولوں شاپر کوئی نہیں، میں وی دو ڈڈو دے بچے پھس جا گٹارے چھڈنے آن۔ او رندا ہوں، کدے ٹرے ویندے ہو؟ او، ارے نا، تھلے آ، تھلے لا جا۔ ہاں۔ آیو، اے میں دس، تے نالے بھونک، اے رنڈ کینوں آکھے؟ اے میرے کول پچھ، میں تینوں دساں، میں تینوں آکھیا۔ او، میں تاں چلو رنڈ آکھ لئی اے۔ میرے پیو نوں نہ پیا آکھیں۔ او وڈا رنڈ اے ٹھلے سر آلا۔ اوہو، او تمیز کر او نشئیا، اراں وے۔ اراں، اراں، اراں۔ ہاں۔ ایتھے تھلے بہہ وے۔ ہاں۔ او تینوں تمیز کوئی نہیں ہے، او نشئیا۔ او میں رنڈ آں پیا؟ تے ہور توں کون اے؟ دانے آلا بڑولا اے؟ توں رنڈ، تیری پھپھی رنڈنی، تیرا پھپھڑ رنڈ، تیری او تمیز کر۔ بند کر۔ اگے توں تاں ودھدا جانا۔ ہاں۔ اساں حیا چ کھلوتے آں۔ تے میں وی حیا چ کھلوتاں، جیڈے جیڈے تسی ہینے نا، تہانوں میں شاپراں چ پا تے قبرستان ٹھوک کے آؤساں۔ توں اس طرح کر، جیڈے جیڈے مڑ اسی ہاں، سانوں شاپراں پائی جا، تے اتے گھر لئی جا، اتے ساڈی شادی چا کراویں۔ ہاں، ٹھیک نا ابا؟ میرے کول تاں کوئی نہیں کوئی رشتہ۔ ہاں۔ اے ادوں نا شبو ماچھی کولوں اک گدے کھلی اے، تہانوں میں اسے نہ پرنائی۔ چل ابا، وچ کھاج کھاج، چل ابا، آپاں چلیے۔ رنڈ جا۔ اچھا، دس۔ او باؤآ، کوئی رشتہ ہے؟ بے وقوف ہیں توں۔ کیویں؟ او میرے کولوں اٹھ دے ہو گئے، سرگٹ کوئی نہیں تے رشتہ کدوں آیا چبل جان دیا؟ چلو ابا، کھچ چل چلیے۔ او ہیلو، گل تاں سنو، کدے جاندے پئے ہو؟ او بڑیا، تینوں دس کے کی اساں کرنا؟ ہاں۔ مڑ وی پچھنا تے سہی، اے میرا پیو اے تے رشتہ ویکھن جاندا پیا۔ تے کلے کلے پیو پتر جاندے پئے ہو؟ نہیں، اعلان کرے نا مسجد وچ۔ ہاں۔ چک آلے نوں اکٹھا کرے نا۔ حضرات، اعلان سنو، میں وڈا نمبردار اپنے پیو موٹو نوں پرناون ویندا پیا، یعنی کہ رشتہ ویکھن۔ آ جاؤ۔ او بڑا ساڈا کوئی ہے، کہیں ساڈے نال آونا؟ اعلان آلی گل اے، او جداں تیرا پیو فوت ہووے، اودوں مسیت اعلان کرے۔ تے گل سن میری، تے نالے میں آہنا بڑا کیوں تہاڈا کوئی نہیں، تہاڈا یار ملنگی بھرا تہاڈا ہے نہیں، میں تہاڈے نال چلنا۔ ٹھیک ہے، میں لے چلیے۔ لے چل پتر۔ ہاں، ہاں، کجھ تے نشئی سمجھداری آلی گل کریسی۔ ہاں۔ چل میرا بھرا۔ چل چاچا رنڈ۔ او بھائی، چاچا وریام۔ ہاں، چاچا وریام۔ ہاں جی۔ چل۔ چل۔ چاچا رنڈ۔ او ہن کیا ہو گئی ہے؟ پرنیون کون ویندا پیا؟ توں۔ تے تساں اگوں خیر ہی ٹردے ودے ہو۔ او مینوں اگوں ٹرن دیو۔ او سوری یار، ٹور اگاں۔ ٹر، ٹر۔ لے۔ ٹردا ویکھ۔ اے کے میرا پہلی ٹور۔ ویندا پیا جیویں کتی بکھڑے تے ٹردی ہے۔ او بھائیا، حیا کر، میرا پیو وے او۔ تے میں کیہڑا آہنا رنڈ اے، پیو ہی اے تیرا۔ اوہو۔ آہ، سوری۔ او نشئیا، آخری وارننگ اے تینوں۔ اچھا ابا، ٹور، ٹور توں۔ اور؟ پترے۔ ہاں جی ابا۔ میری ٹور کیویں؟ کمال، گبھرو لگدا پیا ہے۔ اچھا۔ ہاں جی۔ یہ لکڑ والا باندر۔ یہ۔ او کدے گیا نے؟ او یار، ایہہ تے مکئی وڈھیندی پئی آئی۔ تے میں اوہنوں گیڑا مارن گیا سو نا۔ تے نالے مکئی دے کوئی چار تھبے وڈھ کے رکھ آیا۔ بس ہن میں ریڑھی لایا واں تے لد کے تے لے جاواں۔ تے توں کدے جاؤں میں؟ او میں وی کوئی مکئی دے دو تھبے وڈھوا سوں۔ اچھا، اچھا۔ تے وڈھ لویں مکئی دے دو تھبے، تے چھلیاں اوہدے چھل کے تے اوداں ہی سٹ کے آنیاں ای۔ او تاں گل تے ٹھیک رہیا سی برات، پر آہ کدے چویں پٹے وندے تے بھجے وندے نے۔ اوئے آ دیا بھجے تاں ودے نے۔ انہاں دا پتہ کریے بھئی جاندے کدے پئے نے۔ آ جا۔ جی ابا جی۔ اوہو، او رکو نا، رکو۔ کیا ہو جی؟ اوئے آ وار بن کے کدے جاندے پئے ہو؟ تیری پھپھی نس گئی ہے تے اوندا کھرا کڈھی ودیا۔ بھئی تینوں کی مسئلہ، توں دس کی رولا تینوں؟ او باؤ، گل سنو میری، آ راتی میریاں چھلیاں چوں گئیاں نے، تے تسی بھمدے ودے نے، اسی ٹھال کے تہانوں پچھنا نہیں ہے بھئی کدے ویندے پئے ہو؟ او چبل نوار، اساں تینوں چور معلوم ہویا؟ او چبل دے بچیا، آ میرا پیو وے، تے میں ایہدا رشتہ ویکھن جاندا پیا۔ تے توں سانوں چور بنائی کھلوتا، میں تیری رگ سٹنی ہے نا، تیرا بتھاڑا ہی تے ہو جاونا۔ او ندیم، آ پوتری اوڈا تے پیو ہی اوڈا۔ تساں رشتہ دے چھوڑو۔ انہاں دی میچ دی نہ ہووے، کوئی میرے میچ دی ہووے تے مڑ میں انچا دی وائے۔ واہ، بڑا ذلیل دا پوترا، توں ایہہ گل نہیں کرنی ہے۔ آ میری گل سنو، ناراض نہ ہو۔ میں ویندا پیا پیو دا رشتہ ویکھن۔ ہاں۔ اونج یار بیلی بن کے نال آمدے ہو تے ٹر پوو۔ تہاڈی مہربانی، چور چور اساں کہیں نہیں۔ چلو ٹھیک ہے، تسی ونجو تے اسی مکئی وڈھیندے ونے آں تے اسی کم دھندا کوئی کر لئیے۔ ٹھیک ہے میرا بھرا، مڑ جاؤ۔ چل ٹھیک۔ اینے ٹر پے۔ پتر اوئے۔ ہاں جی۔ چیک کر ہتھ۔ میں رکھ گیا سٹساں، میرا پیو چیک کر۔ صبح دا جیہڑا بندہ ملدا پیا، منہ دھوتے نال ملدا پیا، پتہ اگاں کی بنسی۔ او پتر، ماں تیری انتظار کریندی بیٹھی ہے۔ ہاں بھئی کھوتا۔ تری میرا پیو تیری شادی ہے۔ ہاں۔ مینوں تاں خطرہ معلوم ہوندا پیا۔ کیا؟ کوئی نہیں وسا سکنی توں، چل۔ او ٹر، ٹر، ٹر۔ او ہلے گھر آئی کوئی نہیں تے پہلے آہدا پیا کوئی نہیں وسا سکدا۔ اچھا ٹر۔ اگاں ٹر۔ پتر۔ میں اے گل کر، ٹر۔ گاون تاں سنا۔ جیلے تیری شادی ہوسی نا میرا پیو، ہاں۔ اوہلے میں تینوں گاون سنائیساں۔ تے گاون سناونا کیہڑا ہے؟ کونج میرے ہمیشہ کول رہوے۔ اتھوں تک نکل، اتھے سنائینا۔ اچھا۔ ہاں جی۔ چل۔ آؤ۔ چل۔ گانا سناؤ آتا جی۔ کیہڑا؟ ایہہ کونج میرے ہمیشہ کول رہوے۔ کونج یا توں؟ او کونج۔ کونج، او کیہڑی کونج میرا پیو؟ او توں آندی ہے جیہڑی کونج۔ توں، توں۔ پتہ نہیں میرا پیو۔ تیرے پیو نوں سمجھاونا تے اٹھ نوں رشکے چ بہاونا۔ چل، چل۔ ہاں۔ کم دے ویکھ، تے کم ویکھ، خوشی چاہ نوں ویکھ کیہڑے ویلے شادی دے۔ ہائے او میرے پیو، ہائے۔ ہور گانا تے نہیں میں سنایا۔ او بڑا سنا، اچھا۔ اچھا، سن۔ ہاں۔ توں جو میرے ہمیشہ کول رہویں، توں جو میرے ہمیشہ کول رہویں، ایویں میں دنیا نوں کہہ دیاں پرے پرے، دل دے کے دنیا توں کون ڈرے، دل دے کے دنیا توں کون ڈرے۔ توں جو میرے ہمیشہ کول رہویں، ایویں میں دنیا نوں کہہ دیاں پرے پرے۔ دل دے کے دنیا توں کون ڈرے، دل دے کے دنیا توں کون ڈرے۔ پتر، اک واری چپ کر۔ ہن ملنگ کول پچھ نہیں سندے آ۔ نہ، پچھ نہیں، اگلا فقرہ سن لاواں۔ ہاں، ہاں، اگلا۔ پیار میری زندگی ہے، ہور میرے کول کی ہے، دس مینوں میں کی کراں۔ کول تیرے آ گئی آں، لگیاں نبھا گئی آں، مر جاں گی تیرے بنا۔ توں جو میرے ہمیشہ کول رہویں، ایویں میں دنیا نوں کہہ دیاں پرے پرے۔ دل دے کے دنیا توں کون ڈرے، دل دے کے دنیا توں کون ڈرے۔ واہ بھئی واہ۔ ہاں، ہن چلیے۔ ہاں۔ کو پچھ نہیں سندے یار۔ گل سن ہے۔ ہاں، نہ۔ پچھ نہیں، میں صبح سنائیساں، پہلے انہاں کا نکلو۔ پہلے رشتے دا پتہ کر۔ اوئے توں پچھ نہیں سندا رہو تے ہوگا کسے ہور نال نکل جاسے۔ میری گل سن۔ ہاں۔ آپاں رشتہ ویکھ لئیے۔ ہاں۔ اتھے ایسے دا فقرہ اگلا میں تینوں بڑے دل نال سنائیساں۔ اوکے۔ چل۔ چل۔ آون بلی دی۔ ہاں جی۔ اگر بالفرض 4000 تیرا جاوے کدوں رشتہ آ، تے تیری کی اے صلاح؟ ہاں جی اماں، جداں تسی کہندے ہو، کر لواں گی۔ صدقے جاواں میں اپنے عیب توں، ساری میتھے گئی اے، گلو پھپھی تے نہیں ہو گئی۔ او تے ادھل ہائی ایہو جہی، میں نہ آکھیا۔ زمانے سن لیا بھئی وگ گئی اے۔ اخیری مینوں ہی مڑ آکھنا پیا بھئی وگ گئی اے۔ کیونکہ جیہڑی شے وگ جاوے، وگ جاندی اے۔ شکر اے توں تاں ہاں کیتی اے۔ مینوں نری خوشی اے۔ تے توں ہن جیہڑا اے نا میری دھی شرم بھرم وچ رہی آ، کوئی سدے تے نہ گیا۔ آکھے لگا میرے، گھرے رہی کر۔ اللہ کریسی کدوں جوڑ بن ویسی تیرا۔ اے نہیں کر، اندر ونج کے باہر آؤ۔ شاباش میری دھی، اے حیاتی ہووی۔ شکر اے تینوں اس دنیا دی ہوا نہیں لگی۔ ہوا بڑی بھیڑی اے، چاہے سیالے دی ہووے تے چاہے اس دنیا دی ہووے۔ سیالے دی ہووے تے زکام لہہ پوندا، دنیا دی ہووے تے بندہ برباد ہو ویندا۔ ہائے ہائے ہائے۔ اے نہیں آ، اینوں تے کرینی آ استری۔ اے محسن خان دتا ای تحفہ مینوں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ میرا بچہ، حیاتی وی خیر آندی ہے؟ جی ہاں وڈیری، ٹھیک۔ پیو نوں خیر ہے؟ جی، اے پیو ہے جی۔ ہاں، اے پیو ہے۔ ہاں جی، کیا حال ہے جی؟ پر ونج۔ ہاں؟ میرے سر تے کی ہتھ رکھنا؟ ہاں جی، اونج جی ہاں۔ بہو ابا، بہو۔ ہاں، ہاں۔ صحیح۔ جی، تے اے میرا بیلی ہے جی، ملنگی نشئی۔ ملنگی۔ میں کہیں گھر بھنگ تاں کائی نہیں گڈی ہوئی تے نہ میں چرس وچینی آں، نہ میں پینی آں۔ کیوں اینوں میرے گھر لے کے آ گئی آں؟ نہیں جی، اوہدا ناں ملنگی نشئی ہے جی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، اونجے ناں ہے سو جی۔ ناں ہے سو ملنگی نشئی۔ ہاں جی۔ اچھا، اچھا۔ اونجے تے اے میرا جی ابا۔ جیہدی پاروں آئے آں، تہانوں پتہ ہے نا جی۔ ایہہ ڈبہ تیرا ابا ہے؟ ابا ہے، ابا، ابا، ڈبہ نہیں جی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ ہور طبیعت صحت ٹھیک نے جی؟ الحمدللہ پتر، کھاونا پیونا کوئی؟ جی، ہن بندہ آندا ہے تے پانی شانی پچھ لو تے تہاڈی مرضی۔ نہیں، ویکھے نا میرا پتر، ایہہ ہوندی ہے قسمت۔ قسمت جی ہاں۔ ایہہ بندہ اپنی قسمت آپ کھاندا ہے۔ او پتر۔ ہاں جی۔ پانی شانی چھوڑو، گل اگاں ٹور۔ گل شل ٹور، کیہی گل؟ او میری ماں، میں دسینا تہانوں۔ ہاں۔ تہاڈے نال پہلے وی گل کیتی آہی بھئی میں ابے پاروں آونا ہے۔ او رشتے دی۔ اچھا، ایہہ ابے ہوری کنوارے ہن؟ جی، الحمدللہ، فی الحال تے کنوارے ہن، صرف تری شادی کرائیندا پیا۔ ہاں۔ ہاں جی۔ اچھا، ایہہ پنا جیہا تیرا ابا ہے۔ ہاں جی۔ ویکھو نا، ساک ہوندن بھیناں بھراواں دے۔ جی۔ ایہہ کوئی بوہے تے بہاون والی گل تاں ہوئی کائی۔ کوئی نہ جی۔ باقی اساں کرنا ہے۔ اچھا۔ تینوں میں جاننی ہاں۔ جی ہاں۔ توں چنگا ہے تے تیرا والد شریف وی چنگا ہوسی۔ ہاں جی، ہن سدو دھی نوں۔ بلی دھی۔ وے پتر وڈا نمبر دا۔ ایہہ میری بلی دھی ہے۔ ایہہ کوئی ترکہ ای میتھے۔ غریب جئی ہاں۔ وے وڈا نمبر دا۔ ایہہ میری دھی ہے تے ایہہ میرا ترکہ ای۔ ایہہ گھر بہاون دا مال تاں ہویا کوئی نہ۔ جو میں آپ ہی تینوں پتہ گھر چھوڑ کے پرائے گھر آ وسائے تے ایہہ دھی جائی۔ تے میرا پتر، ساڈے لوئے ہاں۔ جس ویلے آ جاؤ، ایہہ تہاڈا ترکہ ہے تے تہاڈا مال ہے۔ ٹھیک ہے۔ ہاں، اللہ رکھے خیر۔ خیال کر، بند کیا، تیری ماں ہے پئی۔ ابا، حیا نوں ہتھ مار، ہالے رشتے دی گل ہوندی پئی ہے۔ ایہو پتر، تیری ماں ہے پئی۔ چنگا تاں نہیں میرا پیو، ہالے انہاں دے کول منگیا ہے، ہن میں اپنے واسطے منگوں۔ او ٹر، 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 ٹر۔ گھسڑ مسڑ پیو پتر کریندے پئے ہو؟ جی، کوئی نہیں جی، گل شروع کریندا پیا جی۔ ہاں، نہیں، کوئی سونا دیونا ای نہیں تے بھائی گھر لے جاونا ای نہیں، میں کیہڑا رکھنا؟ او تے گل ٹھیک ہے جی۔ تے رشتہ ہن میں تہاڈے سامنے بیٹھا ہاں جی۔ او خیال کر، خیال۔ او پیو پرنیون آیا، پتر نہیں پرنیون آیا۔ اوئے ابا بڑا بہتر ہے، ہر منٹ بعد تھلے آ جانا، ہر منٹ بعد تھلے آ جانا۔ سن، چھوہر تیرے نال پرنیندی اے، او گھوڑے جیہا ڈبے آ۔ اکھاں مریندی بیٹھی، اکھاں ویکھ۔ اوئے ابا، تینوں نہیں۔ ہاں؟ تیرے پتر دی لین پھردی ہوندی پئی، چپ کر با۔ او ٹر، ٹر، ٹر۔ ہن وچ نہ پیا بولے میرا پیو۔ اچھا جی، ہن میری ماں گل ٹورو جی۔ میں تہاڈے سامنے بیٹھا۔ جی ہاں۔ کدوں دی ہن ڈیٹ دیندے ہو، کدن برات لے کے آویے جی؟ وے میرا پتر، ساڈے ولوں اجو آ جاؤ تے بھاویں دھمیاں آ جاؤ، ساڈے کول بنیا بتریا پیا ہر چیز۔ ساڈے ولوں کوئی انکار نہیں، جس لے آ جاؤ۔ ابا، کیا ارادہ ہے؟ پتر، آپاں ہنے لے چلدے آں مڑ۔ ہاں تیری۔ میں تیری نونہہ بناؤں گا، ماں تیری۔ او پتر، اے دس، گھروں کیندا رشتے واسطے ٹریا ہوں؟ ابا، وے چپ کر بہہ، ہن میری ہے۔ او پتر، میں کو کٹی کھلوسے، ہور کچھ نہیں۔ ابا، میری ہے۔ او پتر، میری ہے پئی، میں تینوں آہدا پیاں۔ ابا، ایہدے نال شادی کرنی ہے میں۔ او میں کرنی ہے شادی ایہدے نال۔ ابا، میں کرنی ہے شادی۔ کھاڑ تیرے تے ہن چکراں مریندا پیاں توں۔ ابا، میں کرنی ہے۔ نہ کر۔ ہاں۔ اوئے ماں، تینوں نہیں پتا۔ میں گھروں ٹریا، میرا پتر آہدا تینوں رشتہ کرا گیا۔ اے ویکھو، میں ہتھ بدھی کراں لے کے ویندا پیا تے میری آنی۔ اوہو۔ وے، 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 وے۔ وے ہتھوڑے جے۔ او دھاڑ۔ وے تساں کرو کیا میرے نال؟ اوئے اماں۔ میرے بوہے تے آ کے تے میری دھی نوں بھجوا لگے، تیری سازش ہے۔ ایتھے مار وے۔ او دھاڑ۔ اماں، پہلے میری گل تو سن لے۔ کیا سناں میں؟ پہلے میری سوانی آہی۔ ہاں۔ او جتے پیڑھی نال نس گئی۔ اچھا، جتا پیڑھی آ جیہڑا ہے۔ ہاں، دوئی شادی کیتی۔ ہاں۔ او نکل گئی۔ ہن، اچھا، تری میرا پتر لے کے نکل گیا۔ او ہن تاں میں کہیں نوں منہ وکھاون جوگا نہ رہیا۔ ہاں؟ ہاں۔